اچھا جی، ٹائم ہو گیا 8 دا، بچیاں نوں سکول لایا تے ایس ٹائم جیہڑی ساڈے ولیج چ موسٹ ڈینجرس پلیس ہے نا، سمجھو خطرناک جگہ، اوہ ایہہ ہی ہے، کیونکہ پانی بہت زیادہ ادھروں آندا ہے جس لے بارش زیادہ ہووے۔ تے بچیاں دے سکول نیں ایتھے، ایہہ اک ہے تے اک اپر ہے۔ تے پانی ایہہ دیکھیا ہالی سٹل جیہڑا نا، تریجا دیہاڑا بارش ہوئی تے ہالی پیا آندا ہے۔ اونج ویسے 15 دیہاڑے ہو گئے نیں پانی پیا وگدا ہے۔ تے ایہہ جیہڑا چھپڑا ہے نا، ایہہ تسی دیکھیا ہونا میرے ولاگاں جیٹھ چ، جس لے ڈرائی آ سکیا، بہت ہی ایہدی سمجھو نا گہرائی بہت زیادہ ہے، ڈونگھا، تقریباً ایتھے سمجھو اونٹ دی ہائٹ نہیں لگدی ہے۔ تے پانی دا ہن فل ہے تے پانی ادھروں ایسٹ آلی سائیڈ توں انٹر ہوندا ہے تے ادھر جا کے ویسٹ آلی سائیڈ تے نا نکلدا پیا۔ تے ہن تے تھوڑا پانی گھٹ گیا ادھر، نکے ایہہ گلی تے سمجھو ایہہ چھپڑا، ایہہ بالکل نا سمجھو برابر ہویا، کوئی پتہ نہیں لگدا ہوا گلی کیہڑی ہے تے چھپڑا کیہڑا ہے۔ ایہہ بلاکاں دی نشاندہی ہوئی دیوار دی، ایہہ دیکھیا بات ایتھوں تھوڑی جیہی ڈرائی ہوئی تے چھپڑا جیہڑا اوہ بہت ہی خطرناک ہے خاص کر۔ اچھا جی، ایہہ جیہڑا رستہ ہے نا، کل وی خراب آ، رات وی پانی چلدا رہیا، کل وی، تے اج سٹل جیہڑا نا پانی ہالی مکا نہیں ہے وی، ہیں؟ کھاتے کڈھ سٹے سکے۔ دیکھو سارا رستہ جیہڑا نا پانی نے تباہ کر چھڑیا، پر سٹل جیہڑا پانی بہت زیادہ پیا آندا۔ دیکھو چھپڑے چ پانی پیا جاندا۔ آرام نال، آرام نال لنگھ جاؤ، لنگھ جاؤ، لنگھ جاؤ۔ ٹوئے نکل گئے نیں کہ وڈھ لئے نہیں سارے؟ ہالی وڈھدے پئے نیں۔ دو پھیرے؟ اچھا۔ آہ راہ وی انجے دا نا۔ چلو، چلو، چلو۔ اوہ نا ایتھوں تے بندہ نہیں لنگھ سکدا تے مجھاں تے وچاریاں جانور ہوئے۔ لنگھ جاؤ، لنگھ جاؤ۔ کیہڑا؟ ایہہ پانی تے نہیں نا بند ہوندا۔ ایہہ تے پانی ادھر ہی ڈھلدا۔ چلو، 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 لنگھ چلو۔ دیکھو ہاں جی راہ۔ ایتھوں جیہڑا ہے نا، بہت خراب ہو گئے۔ کھوبا بن گیا بہت زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ تعالیٰ ناں لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج تھرسڈے دا، 22 اگست 2024۔ ٹائم ہو گیا جی 8:30 دا۔ مال جیہڑا نا ٹائم نال ہی کھولیا، کیونکہ پانی جیہڑا اوہ بہت زیادہ ادھر ساڈے محلے وچ۔ تسی راتی دیکھیا ہونا پچھلے ولاگ دا، کل آلے چ، کہ پانی جیہڑا نا ویہڑے وی ساڈے مال آلے ڈھلیا۔ تے ہن تے کوئی گھٹ ہو گیا، پر ہالی سٹل جیہڑا پانی ہے۔ تے ایس جگہ تے کل تسی دیکھیا ہونا پانی پانی ہے ایس جگہ تے۔ اوہ پلی جیہڑی ہے نا پانی بہت زیادہ پئی کڈھدی، ہن وی ہے پر ہن بہت زیادہ گھٹ گئے۔ تے دن اج چنگا جی صاف ستھرا چڑھیا، صحیح جیہڑا کڑاکے دار دھپ چڑھی۔ زمیں لہہ گئی تے ٹوئے نکل گئے۔ تے اوپراں ویسٹ آلی سائیڈ تے جیہڑا اوہ باہلا ڈینجرس سی، اوتھے سویرے مجھ وی ڈگی تے ایتھے وی دیکھیا کھوبا بن گیا ڈھیر سارا۔ بہت خطرناک رستہ دو سائیڈاں توں ہو گیا۔ دیکھیا حال ہی کوئی نہیں ہے وی لنگھن دا، مجھاں کھبدیاں پیاں۔ بہت خطرناک ہے ایتھوں راہ۔ لنگھ جا اللہ راکھا۔ لنگھ جا، لنگھ جا، لنگھ جا، لنگھ جا۔ آرام نال، آرام نال۔ سندھ چوں مال آیا جی، دیکھو جی بچے۔ اچھا جی، ٹائم ہو گیا 4 دا تے بارش جیہڑی ہے نا، تہانوں پتہ بہت زیادہ ہوئی۔ بارش توں بعد اج الحمدللہ موسم جیہڑا بالکل کلیئر آ، صحیح سورج نکلے، چنگی دھپ جیہڑا دیہاڑی لگنی۔ تے گرمی تے نہیں اینی ہن ہے وی، کیونکہ موسم جیہڑا نا ہولی ہولی دن بہ دن چینج پیا ہوندا۔ بہرحال بارش جیہڑی او رستے جنے ہین او سارے خراب کر گئی۔ ایہہ تے صرف چکڑ ای تے اگے جیہڑا نا چھپڑا، چھپڑے دی دو سائیڈاں تے بہت زیادہ خراب ہویا رستہ۔ اچھا جی، ایہہ جیہڑی جگہ ہے نا، ایہہ زیادہ ڈینجرس ہے۔ ایتھے سمجھو گھٹ توں گھٹ 3-4 فٹ سوٹی اگاں تھلے ٹر جاندی، کیونکہ مجھ ہووے تے اوہدا وزن زیادہ، اوہ فیر اک دم جیہڑا نا تھلے جاندی، نالے سوٹی موٹی۔ ایہہ دیکھ کنی سوٹی ایتھے ٹر گئی۔ جان دے سو اک واری لمی اوتھے تائیں کہ۔ اچھا، ایہہ دیکھے بہت وڈا چھپڑا ہے تے ڈونگھا جیہڑا نا بہت زیادہ ہے، کیونکہ اس واری تسی دیکھیا ہونا میرے ولاگ چ، پرلی دیوار وی بنائی نے تے اوتھوں مٹی چک کے جیہڑا نا دیوار دے اوتھے پرلی سائیڈ تے سٹی نے تے اوتھوں ہور زیادہ جیہڑا نا ڈونگھا ہو گیا۔ تے ایہہ حالات واقعات جیہڑا نا بارشاں نے کیتے نے اس ٹائم ولیج دے۔ خاص کر ایتھے ڈینجرس کیوں ہے؟ کیونکہ بچے جیہڑے نے نا، ایتھے دو سکول نے، جسلے آندے نے صبح تے اودھروں جسلے چھٹی ٹائم، انہاں واسطے بہت ہی خطرناک جے کہ پانی ہلی بہت زیادہ پیا آندا ہے۔ اچھا جی، اوہ پری چھپڑے توں جیہڑا ایسٹ والی سائیڈ توں پانی انٹر ہوندا ہے تے کوئی تے پانی جیہڑا ایکسٹرا ہے ایتھوں گلی وی وچوں آ جاندا ہے تے زیادہ پانی آن کے نا ایہہ ویسٹ والی سائیڈ توں ایتھوں چھپڑا فیر کڈھدا ہے۔ تے ایہہ گلی جیہڑا نا جے زیادہ پانی ہووے صحیح فل تری ہوندی تے چھپڑا تے دیکھیا بالکل گلی دے بالکل برابر ہویا ہے۔ ایہہ جیہڑی دیوار بنیا نا، جیہڑا وال ہے بلاکاں دا، ایہہ تھوڑا جیہا نشاندہی ہے۔ ویسے کوئی پتہ نہیں لگدا کہ گلی تے چھپڑا بالکل سمجھو برابر ہوئے ہوئے۔ اچھا جی، ایتھوں تے تسی میری جیہڑی پریویس ولاگ ہے، پریویس ویڈیو دیکھے ہونا، ایتھوں میں مال جسلے انج کھڑنا تے ایتھوں ویڈیو اکثر بنانا۔ ایتھوں پانی انج مڑ جانا پربت تے اگوں جا کے باہر نکل جانا۔ کے حالات واقعات نے شیر گڑھ دے، کے حالات نے؟ پانی پانی ہے، 15 دیہاڑے ہو گئے نے۔ بہت زیادہ بارش ہوئی ہے ایتکی ساون دی۔ اوتھے وی اوہ کچی جگہ ہے نا، ایہہ پانی پیا آندا نال چھپڑا جی۔ توبہ، بارشاں نے ایتکی تباہیاں مچائیاں نے۔ ساڈے اوہ ڈیم نے کڈھیا نا، کل ساری دیہاڑی رات وی وگدا رہیا، ہن اودھر گھٹ گیا جی۔ ہاں، ایتھے میرے خیال ہی دو دیہاڑے وگے دا۔ اچھا جی، دن ہے اج فرائیڈے دا، 23 اگست۔ تے ٹائم ہو گیا جی 9 دا۔ مال میں کھولیا تے مال پیا آندا ہے۔ تے میں اگے لنگھ آیا مال دے، کیونکہ چھپڑے کول جیہڑا نا رستہ جیہڑا بہت ہی خراب ہویا ہے۔ اوتھے اک سائیڈ تے جیہڑا نا کھلونا پیندا ہے، کیونکہ جیہڑی سائیڈ تے ٹوآ نکلے اودھر مجھاں نہ ٹلن، کیونکہ راہ جیہڑا بہت ہی ڈینجرس، سمجھو خطرناک ہو گیا ڈنگراں واسطے۔ ہیلو۔ اے جوانا آ گیا۔ آ جا، آ جا، آ جا۔ ہیں؟ آ جا، آ جا، آ جا۔ اچھا جی، ایتھے جیہڑا نا بوٹی اک شک وڈھ کے سٹیا، ایتھوں کھرا ٹھیک ہے، اگوں تے لنگھ جاندی نے جیلنی، ایتھے زیادہ خراب یا آٹو ہے۔ ایتھے اک سٹیا، ہور سٹنے۔ دیکھو ہاں جی، بارشاں نے کے حالات کیتے زیویاں دے۔ ایہہ بنا جیہڑا نا، اوہدے برابر ہی آ۔ تے ایہہ زیوی ہے تھوڑی جیہی نیویں۔ ایتھے پانی جیہڑا نا پچھوں آیا پریوں، اکٹھا ہو کے تے سٹ ماری اس بنے نوں، تروڑ کے پراں۔ دیکھ پورا کھوہ بنیا، ایتھے پانی لہندا رہیا، کیونکہ اگلی جگہ جیہڑی نیویں کافی۔ تے ایہہ دیکھ کنا جیہڑا نا کھوہ جیہا ٹوبہ بنا چھڑیا، پانی لے لے۔